ہو گیا۔ نکے ای پٹ کے رکھ دیو۔ ویچ لو، ویچ لو۔ ویچ لو، ویچ لو، ہنے تے گل کرو۔ السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ اپنے پانی دی واری آ تے مربے پھردے پئے سی، نرمے نوں پانی لگدا پیا، نالے کھاد پاؤنی SSP۔ تہانوں کھاد وی دکھاؤندے آں، نویں کھاد لئی آ تے تہانوں اوہ وی دکھاؤندے آں، اوہدے وچ کی چیز آ تے کی اوہدی افادیت آ، کہ فائدہ ہے وی کہ نہیں ہے DAP دی جگہ تے۔ تے نرمے دی ورائٹی آپاں دوستو، آہ ویکھ لو، سائٹو لائی آ، سائٹو 2023۔ ایہہ چوپے لگوائے سی کیونکہ مہنگا سیڈ سی۔ تے ایہہ دیکھ لو، ایہہ آپاں نوں تاں ویسے 2000 دا کلو وکدا سی بی، تے آپاں لیا وا بی اوہناں دا، تے آپاں اوہناں نوں واپس کپاہ دینی آ۔ جیہڑا خود رکھ لینا تے رکھ لینا، باقی اوہناں نوں دے دینا۔ تے باقی تہانوں وقتاً فوقتاً ایہدی معلومات دیندے رہاں گے کہ کی ایہنے کیتا تے کی ایہنوں پایا، کی خوراک دتی آ تے کی ایہنوں ایہنے جھاڑ وغیرہ دتی آ یا ایوریج آ، پودے نوں بیماری لگدی آ، نہیں لگدی، کنی لگدی آ۔ ایہہ تے بیماری دا اٹیک وی گھٹ ہوندا دوستو، ایہہ سائٹو 2023 تے مکھی وغیرہ وی کم پیندی آ۔ ویسے گلافوسیٹ وی آ، یعنی کہ گند وغیرہ ہوندا، تسی گلافوسیٹ دی سپرے کر سکدے آ، نرمے نوں اوہ کچھ نہیں کہندی۔ ایہہ چیک کر لو، پودے the condition تہاڈے سامنے آ، چیک کر لو۔ ایہہ تیسرا پانی نوں لگ رہیا۔ ایہہ دو پہلے نہر دے لگ چکے آ تے اک ٹربائن دا، فیر اج چوتھا پانی لگ رہیا، سوری، اج چوتھا پانی لگ رہیا۔ اج اک ٹربائن دا، نہر دا لگ رہیا، فیر تیسرا، تے اک پہلے ٹربائن دا لگیا ہویا۔ پہلے نوں کوئی فرٹیلائزر کھاد وغیرہ تھلے نہیں پائی، نہ DAP، نہ کوئی چیز وی۔ تے اج ای پا رہے آں، تہانوں دکھانے آں۔ تے جیہڑے ساڈے ویر بھرا ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک شیئر وی کریو۔ تے ایسے طرح ای ساڈے جیہڑے چڑھدے پنجاب والے کسان آ، اوہ وی ساڈی کھیتی دے بارے سانوں کوئی مشورے دیا کرن، جیہڑے ساڈی ویڈیو دیکھدے آ کہ اوہناں نوں ساڈی کھیتی کداں دی لگدی آ لہندے پنجاب والی۔